دسیں نا، اچھا۔ ٹھیک۔ ویاہواں گے، ہن ٹائم آئے۔ کیہڑے نک دے لوکاں دی براتاں نال جاندے؟ ٹائم آواں گے تے ویاہواں گے۔ میرا تے ہویا ہویا ویاہ۔ معجل بمطابق شریعت محمدی سامنے ان شریک گواہوں کے اپنے نکاح میں قبول کیا؟ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ ساڈے گوانڈھیاں دے منڈے دی ہیگی اج شادی، اسیں جانا برات دے نال۔ دلہے دا نام ہیگا رانا عبدالقدوس عرف سنی۔ باہر میں چکر لا کے آیا اگے، پر ہجے نا اوہ تیار ہوندے پھردے آ، اسیں تیار ہو گئے آں۔ کل ساڈی بڑی بھج دوڑ لگی اے، جا کے 3 دناں دے پٹھے لے کے آئے آں، اوہ پٹھے پچھے پئے آ۔ باقی جیہڑا اسیں ویلڈنگ دا کم کردے آں، سارے کم شم نا اسیں کل اپنے کمپلیٹ کیتے، تاں جو شادی نا اسیں 2 دن صحیح طرح اٹینڈ کر سکیے۔ تے چلدے آں، جا کے دیکھدے آں کی صورتحال آ، تے اوہناں کول جا کے بہندے آں اوتھے۔ ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی روٹین ہوئے گی ساری تہاڈے نال شیئر کراں گے، تے اپنا کلچر وغیرہ جداں وی ساڈے شادی ہوندی ایتھے، ساری تہانوں دکھاواں گے۔ کی پروگرام ہن؟ جی بھائی۔ 10 وج گئے آ۔ منا بھائی، بس 10 بج گئے، 1 گھنٹہ ہو رہا ہے۔ تسی تیار ہو کے آ گئے ہو؟ 1 گھنٹہ ہے۔ میں گھنٹہ ہو گیا تیار ہویا بیٹھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر عظیم کے مارو نا کیمرہ، دیکھو۔ عظیم بھائی، اسیں مہمان آں یار، کوئی ساڈے واسطے وی لیاؤ۔ نہیں، نہیں، صرف وہ 2-2 کلو ددھ لے لئیں، ددھ وی لے لیو۔ تے اوتھے جے شامیں دینا اسیں۔ ڈرائیوراں نوں دینا۔ ولاگ شروع ہو گیا ماشاءاللہ۔ نا تسی مہندی تے چاہ پلائی، ٹھیک آ، تے نا ہن تسی سویرے پلاندے پئے آ۔ بھائی، اکٹھ تے پلائی اے تینوں چاہ۔ آپاں اکٹھ تے پی لئی سی۔ تیری ویڈیو ثبوت نال۔ دسیں نا، اچھا۔ ٹھیک۔ خیر، خیر۔ سلام جی۔ آدھا سٹارٹ۔ بس کر۔ جی رانا صاحب، سناؤ۔ خیر، میں بھائی ناصر، کی حال؟ 20ویں شادی تیری میں دیکھدا پیا، تیرا آہی سوٹ تے آہی واسکٹ ہوندی اے۔ اللہ دا شکر اے، ساڈا آہی سوٹ تے آہی واسکٹ رہنی اے، تے ایہناں نوں وی ویاہ لوا جیہڑے مُن رکھے ہوئے آ۔ کیہڑے؟ ویاہواں گے، ہن ٹائم آئے۔ کیہڑے نک دے لوکاں دی براتاں نال جاندے؟ ٹائم آواں گے تے ویاہواں گے۔ میرا تے ہویا ہویا ویاہ۔ ماشاءاللہ، دلہا صاحب آ گئے باہر۔ السلام علیکم۔ کی حال؟ آپ کو تیاری ہو گئی برات دی۔ ہیں؟ برات کافی وڈی آ، گڈیاں، کافی ساری گڈیاں آئیاں کھڑیاں، ایدھر وی کھڑیاں گڈیاں۔ ڈرائیور لبھ لیا نا؟ لبھ لیا، لبھ کے دتا اے، تھوڑی لبھیا۔ نہ، نہ، بیٹھ، بیٹھ۔ تے جیہدے نوں چھڈ دے دتی چھوٹ۔ شور ہیگا نواں، ہے نا؟ مورے کڑی رایا چلنا ہرو، تیرے مائیکا چھڈدا جٹ چو۔ اک برات اوہ وی کھڑی سامنے۔ اجے وی راضی کردے اوہنوں۔ آوے تے راضی کردے۔ چلا گیا۔ اوہ پچھے آ۔ پچھے چلا گیا، پچھے رہ گیا۔ پچھے رہ گیا۔ اگے۔ نہیں، پچھے آ کوئی۔ چلا گیا۔ نہیں، نہیں، پچھے آ۔ میں اوتھوں کراس کیتا سی۔ گڈی بند ہو جاندی پچھوں۔ لو جی۔ تیری اپنی، اپنے۔ ان کے نکاح میں بعوض حق مہر 10,000 روپے بمطابق شریعت محمدی سامنے ان شریک گواہوں کے آپ نے ان کو نکاح میں پیش کیا؟ آپ کہو کہ پیش کیا۔ آپ سے دوبارہ پوچھتے ہیں کہ بلال صاحب، کیا آپ نے لڑکی ان کو عبدالقدوس ولد عبدالقیوم صاحب کے نکاح میں بعوض حق مہر 10,000 روپے بمطابق شریعت محمدی ان کے نکاح میں پیش کیا؟ عبدالقدوس صاحب، آپ سے پوچھتے ہیں، کیا آپ نے رحیم صاحب کی ان کو اپنے نکاح میں بعوض حق مہر 10,000 روپے معجل بمطابق شریعت محمدی سامنے ان شریک گواہوں کے اپنے نکاح میں قبول کیا؟ عبدالقدوس صاحب، دوبارہ پوچھتے ہیں کہ کیا، الله لك وبارك عليك وجمع بينكما في خير. اللهم انت ربي لا اله الا انت، اللهم صل على سيدنا محمد. ملو نا، آگے ایک سائیڈ سے ملو۔ سائیڈ تے ہو جاؤ جی، مل کے۔ ملن دے، تھوڑے تھوڑے تو ملن دے۔ دل میں تھوڑی بہت حسرت ہو تو یار، اگے نہ کھڑے ہو بھائی، یار۔ تیرا میرا رولا پؤ گا اگر دعا نہ منگی۔ شرارت والا ہے جو بندہ۔ لے لے۔ چل پاؤ، پاؤ۔ دے دے فیر بس، انے کی ہوندے۔ تو پاؤ، لے لا، لے لا۔ ہاں، بس ٹھیک آ، ٹھیک آ۔ نہ، واہ بھائی واہ۔ ایہناں دا پتہ ہی نہیں۔ ہاں۔ چل بس کر، فیر ہور لے لا۔ نہیں، نہیں۔ ہاں، ہیگی ہجے؟ اک میں اپنی قیمت وی کوئی کم ورثے وی کرن دے نا۔ لو جی۔ لیا روٹی لیا بھائی۔ تیری میری پہلی مکی سی۔ ویڈیو نہیں بنی۔ روٹی لے لے۔ پرلے پاسے منہ کر دے۔ اصل بوتل منہ لا کے پیندا پیا سی۔ اصل میں کیہا بوتل منہ لائی پیا سی۔ سلام بھائی۔ توں بھاویں ویڈیو بنا، بھاویں جو وی کر، اسیں اپنی کپیسٹی پوری کر کے رہنا۔ ایڈا نہیں اسیں مٹھے چولاں تے کدے کچھ بن یہ میں ہوں۔ میرے ساتھ بلال ہے اور ساتھ طاہر اور یہاں پارٹی ہو رہی ہے۔ بس تیاری کر لئی جان دی۔ اوہ تیار ہوئے بغیر ہی آ گیا یار، تینوں میں سویرے وی یاد کریا بئی تیار ہو لا۔ بس یار۔ تے فیر دی آ گیا۔ اچانک پروگرام بن گیا۔ چلیے بس۔ چلو جی، بیٹھو۔ کدھر گیا ماجد؟ کون؟ ہاں، برتن نیٹ بناندے۔ اچھا، بڑی ترقی کیتی ہے۔ مونو وی آ گیا بھائی۔ کتھے مونو؟ ہاں، آ جا، آ جا۔ ہوٹل تے اسیں آئے سی چاہ پین، پر چاہ ایتھوں لبھی نہیں سانوں، دُدھ مکیا ہویا ایہناں دا۔ ہوٹل دکھایا اگے، شہنشاہ ہوٹل جنڈانوالہ۔ ہاں جی، برات نالوں اسیں گھر واپس پہنچ گئے آں۔ کھانا اسیں جدی کھا کے ہٹے آں نا، تے جیہڑے ساڈے نال دے سیگے، کہندے بئی چلیے۔ اسیں کہیا چلو۔ دو تن گڈیاں والے ساڈے نال ہور وی نکلے سیگے۔ تقریباً برات ساری جیہڑی سی نا، اوہ گڈیاں دی سیگی، کاراں تے۔ امید ہے تہانوں ساڈا ولاگ ودھیا لگیا ہوئے گا۔ باقی ہن جس ٹائم دولہے ہونی گھر واپس آن گے، اوہ اسیں نہیں بنا سکدے، کیونکہ دلہن نال ہونی ہے تے ویڈیو شیڈیو فیر اسیں نہیں بنا سکدے ہیگے اوتھے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ ہن اپنا کپڑے شپڑے چینج کردے آں تے کوئی کم کریے دیکھ کے۔